کرنا ہے گھر بنا کے بیٹھا رہا اور جہاد تے جا کیا تو چاہنا ہے اللہ معاف کر دے وے ہاں سونے چاہنا کیا تو چاہنا ہے اللہ تینو جنت دے دے وے ہاں میں چاہنا فرمایا پھر اغزو فی سبیل اللہ جہاد دالم تھام لائے او یار ویکھو نا نبی پاک علیہ السلام دی ایک حدیث بخاری شریف دے اندر صلح حدیبیہ تساں سنی ہونی ہے نبی پاک عمرے واسطے جا رہے سی کافراں کیا اساں عمرہ نہیں کرن دینا عروہ سقفی دی گل بھی سنی ہونی ہے کہ عروہ سقفی سفیر بن کے مکیوں آیا سی پھر واپس گیا تے مکے والیاں نو کہندا او مکے والے ہو تسی کہندے ہو اساں محمد صلی اللہ علیہ وسلم دا خون بہانا ہے او دے یار تے او دے وضو دے قطرے بھی نہیں ڈگن دین دے کہے عروہ سقفی قریشان جا کے کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں مل دی زمانے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا ڈگن وضو قطرے نس نس کے پکڑن ڈگن وضو قطرے نس نس کے پکڑن ایسا میں کتے بھی نظارہ نہیں ڈٹھا میں شاہاں دے شاہی درباران ڈٹھا ایسا میں کتے بھی نظارہ نہیں ڈٹھا مسلمانوں توجہ فرمایا ان الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا ومولانا وبارك وسلم عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها
زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في الكتاب المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم. اے ایمان والو، کیا میں تمہیں ایسی تجارت کی طرف تمہاری رہنمائی نہ کروں کہ جس کی وجہ سے تمہیں اللہ کے دردناک عذاب سے نجات مل جائے؟ تؤمنون باللہ ورسولہ، وہ تجارت یہ ہے کہ تم اللہ پہ ایمان لاؤ اور اس کے رسول پہ ایمان لاؤ. وتجاہدون فی سبیل اللہ، اور اللہ کی راہ میں جہاد کرو. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے، جو کہ ساڈے سبنا دا خالق مالک رازق علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم ہے. درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریا احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. سلام ان ہستیاں تے جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا، آپ دا دیدار کیتا اور اپنے آپ نو صحابی کہلوان دا شرف حاصل کیتا، اور انہاں دے شاگرد تابعین، تبع تابعین، ائمہ محدثین، سلف صالحین، اولیاء، شہداء، اللہ سبنا تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک اللہ رب العالمین دے فضل و کرم دے نال آپ احباب دے سامنے کچھ چند گزارشات کرن دا موقع نصیب ہویا ہے.
دعا کرو اللہ تعالی ساڈے سبنا دی حاضری اپنی بارگاہ عالیہ دی اندر قبول و منظور فرمائے۔ دین اسلام بڑا سچا سچا کھرا اور سیدھا سیدھا دین ہے۔ اس دین اندر کوئی تکلف کوئی نہیں، کوئی کمی کوئی نہیں، کوئی نقص کوئی نہیں۔ اللہ تعالیٰ دا پسندیدہ دین ہے۔ ان الدین عند اللہ الاسلام۔ سارے ادیان چوں اللہ نو یہ دین پیارا لگدا ہے، پسند ہے۔ اس دین دے اندر کسے ایک چیز دا نام ہی اسلام نہیں، بلکہ بندے دے ایمان لے آن تو بعد، کلمہ پڑھن تو بعد، نماز پڑھنا بھی دین ہے، روزہ رکھنا بھی دین ہے، تہجد پڑھنا بھی دین ہے، زکوٰۃ دینا بھی دین ہے، صلہ رحمی کرنا بھی دین ہے، اور ایک دوسرے دے نال پیار محبت اتفاق و اتحاد اخوت بھائی چارے دے نال رہنا یہ بھی دین ہے۔ اور اپنے گھر وچ بہ کے گھر والیاں دی خدمت کرنا، اپنی بیوی اور بچیاں دا خیال رکھنا، انہاں دیاں جائز ضروریات دا خیال رکھنا یہ بھی دین ہے۔ اپنے ہمسائے دے حقوق دا خیال رکھنا بھی دین ہے۔ رشتہ داریاں جوڑنا قائم کرنا بھی دین ہے۔ لوگاں دی، غریباں دی، یتیماں دی، مسکیناں دی، لاچاراں دی، مجبوراں دی، محصوراں دی خدمت کرنا بھی دین ہے۔ کسے دا دل نہ دکھانا یہ بھی دین ہے۔ اور اپنے تو چھوٹے نال پیار کرنا، بڑے دا احترام کرنا یہ بھی دین ہے۔ حضرات دین اسلام بڑا وسیع دین ہے۔ اسی طرح ہی جویں نماز، روزہ، حج، زکوٰۃ دین ہے، اللہ تعالیٰ نے شریعت اسلام اندر ایک ایسا عمل رکھے ہے جیڑا عمل کلمہ پڑھن تو بعد، ایمان لے آن تو بعد سب تو افضل عمل ہے، سب تو بلند و بالا عمل ہے۔ بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس عمل نو اسلام دی چوٹی قرار دے دیتا۔ فرمایا اے عمل اسلام دی کوہان ہے، اسلام دی چوٹی ہے۔ لیکن بہت سارے ایسے لوگ نے، ایسے علاقے نے، ایسے ملک نے جیڑے اس عمل تو محروم نے۔ فرمایا لوگوں، کلمہ پڑھن تو بعد سب تو افضل ترین عمل جیڑا ہے، فرمایا او جہاد فی سبیل اللہ۔ صحیح البخاری، صحیح المسلم دیاں بے شمار آیات نے۔ قرآن حکیم جنوں اسی پڑھنے ہاں اور ادا ادب کرنے ہاں، احترام کرنے ہاں، ساڈی مقدس کتاب ہے۔ اور اس قرآن پاک نو کنڈ کرنا بھی اسی پسند نہیں کردے۔ اس قرآن اندر 30 پارے نے، 114 سورتاں نے، 540 رکوع نے، 6666 اے دے اندر آیات نے۔ اے دے اندروں 10 پارے صرف اور صرف اللہ تعالیٰ نے جہاد فی سبیل اللہ دے بارے نازل فرمائے نے، اور باقی 20 پارے سارے دین دے بارے، باقی سارے اعمال دے بارے نازل فرمائے نے۔ بلکہ پوریاں سورتاں ہی، سورہ توبہ پوری جہاد دے بارے، سورہ انفال پوری جہاد دے بارے۔ حضرات سورہ البقرہ پڑھ لو، آل عمران پڑھ لو، قرآن دا جیڑا پارا اٹھاؤ گے جہاد فی سبیل اللہ دیاں آیات تانوں ملن گیاں۔ بلکہ ایسے انداز دے نال اللہ تعالیٰ اپنے پیغمبر نال مخاطب ہوئے نے کہ کسے بھی عمل دے اندر اس انداز دے نال اللہ مخاطب نہیں ہوئے۔ دیکھو نا، سب تو پہلے تے اس عمل دی اہمیت و فضیلت دا پتہ چلنا چاہیے۔ ایک دن صحیح بخاری شریف دی حدیث ہے،
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام خطبہ جمعہ تو پہلے جویں کچھ خوش نصیب جمعہ پڑھن واسطے جمعے تو پہلے آ جاندے نے اور نوافل پڑھدے نے، دعاواں کردے نے، بیٹھتے نے، ممبر دے قریب بہ کے نبی پاک دے صحابہ آپس دے اندر بحث و تکرار کر رہے نے۔ کوئی کہندا ہے مسجد حرام وال چل کے آنا بہت بڑا عظیم عمل ہے، بڑی فضیلت والا عمل ہے۔ کوئی کہندا ہے مسجد حرام دی خدمت کرنا بہت بڑا عظیم عمل ہے، دعا کرو اللہ تعالی اس اپنے پیارے گھر دیاں زیارتاں سانو سب نو نصیب فرما دے وے۔ کوئی کہندا ہے حاجیاں نو پانی پلانا بہت بڑا عظیم عمل ہے۔ اسلام دے شیر حضرت سیدنا عمر ابن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے، آپ نے دیکھیا تے لوگ آپس اندر بحث و تکرار کر رہے نے۔ عمر رضی اللہ تعالیٰ نے کہن لگے لوگوں ایک دوسرے نال کیوں بحث کر دے ہو؟ لوگوں نے دسیا اسی بحث اس موضوع تے کرنے ہاں کہ ایمان لے آن تو بعد افضل عمل کیڑا ہے؟ کہندے تسی چپ کر جاؤ، نبی پاک تشریف لے آن والے نے، آپ علیہ الصلوۃ والسلام کو نو پوچھ لینے ہاں، مسئلہ حل ہو جائے گا۔ خطبہ جمعہ ہو گیا، خطبہ جمعہ تو بعد نماز بھی پڑھی گئی۔ عمر رضی اللہ تعالی عنہ نے اس سارے گروپ نو اٹھایا، آؤ نبی پاک دے کول تانوں لے چلنا، تہاڈا مسئلہ حل کراں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ کے گزارش کیتی محبوب جی اے لوگ نے جڑے ممبر کول بہ کے صبح دے بحث و تکرار اندر مصروف نے، کوئی کہندا ہے مسجد حرام دی خدمت کرنا افضل ہے، کوئی کہندا ہے حاجیاں نو پانی پلانا افضل ہے۔ اعمال تے سارے ہی اچھے نے، اجر تے سب دا ہی ہے، لیکن ایمان لے آن تو بعد کلمہ پڑھن تو بعد افضل ترین عمل کیڑا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام کو نے پوچھیا، آپ تھوڑی دیر واسطے خاموش رہے، جبریل آ گئے وحی لے کے، محبوب جی اعلان فرما دیو انہاں لوگاں نو دس دیو افضل عمل کیڑا ہے۔ اللہ رب ذوالجلال نے اپنی مقدس کتاب قرآن حکیم دے اندر اعلان فرما دیتا۔ اللہ فرما دے نے اے میرے پیغمبر ساری کائنات دے امام جی تساں اعلان فرما دیو انہاں لوگاں دے بحث و تکرار دے مطابق انہاں دا مسئلہ حل کر دیو۔ فرمایا اجعلتم سقایۃ الحاج و امارۃ المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ فرما دے نے کیا تساں حاجیاں نو پانی پلانا اور مسجد حرام دی خدمت کرنا جہاد فی سبیل اللہ دے برابر سمجھ لے آئے؟ فرمایا لا یستوون عند اللہ، میں اللہ دے ہاں تے اے عمل کدے بھی برابر نہیں ہو سکدے۔ فرمایا جڑے لوگ آخرت ایمان رکھ دینے انہاں لوگاں نو اعلان ہے کہ جہاد فی سبیل اللہ عمل ایسا عظیم عمل ہے جڑا انہاں کماں دے برابر نہیں ہو سکدا۔ ایک جگہ اللہ تعالیٰ نے فرمایا اے ایمان والیو کیا میں تانوں کوئی ایسی تجارت نہ دساں جڑی تجارت تسی کرو او دی اندر کاٹا کوئی نہیں، او دی اندر نفع کوئی نہیں، تجارت کرو گے تانوں اللہ دے دردناک عذاب تو نجات مل جائے گی، اور فرمایا تانوں جنت دے باغات ہمیشہ ہمیشہ واسطے مل جان گے۔ فرمایا یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔
اللہ فرما دے نے اے ایمان والے کیا تانوں ایسی تجارت نہ میں دساں جڑی تجارت تسی کر لو تانوں دردناک عذاباں تو بھی بچا لیا جائے فرمایا تؤمنون باللہ ورسولہ وتجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم فرمایا اللہ تے ایمان لے آؤ اللہ دے رسول تے ایمان لے آؤ اللہ دی راہ اندر اپنی جاناں تے مالاں دے نال جہاد کرو تسی اللہ دے عذاباں تو بچ جاؤ گے اتنی زبردست تجارت ہے جدے اندر گھاٹا ہی کوئی نہیں اور اللہ تعالیٰ اگے فرما دے لوگو ذالکم خیر لکم ان کنتم تعلمون تاڑے چو اکثر لوگ نے جڑے جان دے ہی نہیں اس تجارت دا جنہاں نو تعارف ہی نہیں فرمایا اگر تسی جان لو اے تجارت تاڑے واسطے بہت زیادہ بہتر ہے یغفر لکم ذنوبکم فرمایا جہاد کرو گے تنو عذاب تو نجات مل جائے گی تاڑی زندگی دے گناہ معاف کر دیتے جان گے وَيُدْخِلْكُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ اور تانوں ایسی جنت دے اندر ایسے باغات دے اندر داخل کر دیتا جائے گا فرمایا جدے اندر بڑیاں خوبصورت نہراں چل دیاں نے وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ فرمایا اے باغات ہمیشگی واسطے تاڑے کول ہون گے ہر وقت انہاں باغاں دے اندر تسی بیٹھو گے انہاں دے اندر کھاؤ پیو گے اے جنت ہمیشہ ہمیشہ تاڑے واسطے اللہ نے بنا دیتی ہے مسلمانوں جہاد فی سبیل اللہ ایمان لے آن تو بعد سب تو افضل ترین عمل ہے اللہ چاہون تے اللہ اپنے دشمنانوں ایک لمحے تو پہلے تباہ و برباد کر دین لیکن اللہ چاہندے نے میں اپنے بندیاں اگے کر کے انہاں کو کم لے لاواں انہاں دے گناہ معاف کر کے انہاں نو جنت وچ داخل کر دیواں فرمایا قاتلوہم یعذبہم اللہ او میرے بندیو تسی میری راہ اندر لڑائی کرو میرے دشمناں دے نال لڑو تاڑے ہتھاں کولوں تاڑے ہتھاں وچوں میں اپنے دشمناں نو عذاب دینا چاہنا تسی لڑو تسی اگے بڑھو اللہ اپنے بندیاں نو میداناں دے اندر نکلن دا حکم فرما رہے نے فرمایا قاتلوہم یعذبہم اللہ بیعیدیکم ویخزیہم وینصرکم علیہم ویشفی صدور قوم مؤمنین فرمایا تسی انہاں کافران لڑائی کرو تاڑے ہتھوں اللہ انہاں نو عذاب دینا چاہندے نے انہاں نو ذلیل کرنا چاہندے نے اور اللہ چاہندے نے میں اپنے بندیاں دی مدد کراں اللہ اپنے بندیاں دی مدد کرنی چاہندے نے ویکھو نا بدر دے اندر ایک پاسے 313 دا لشکر سی ایک پاسے 1000 دا لشکر سی اللہ نے اپنے بندیاں دی کیویں مدد فرمائی ہے اللہ فرما دے نے میں تاڑے سینیاں نو پاک کر کے میں تاڑے سینیاں نو ٹھنڈک پہنچانا چاہنا مسلمانوں اللہ تعالیٰ دا حکم جہاد فی سبیل اللہ فرمایا دنیا دے اندر اس وقت تک میرے بندیو تساں جہاد کر دیاں رہنا جدوں تک فتنہ ختم نہ ہو جائے فتنے تو مراد کفر و شرک ختم نہ ہو جائے دنیا تو بتاں دی گندگی ختم نہ ہو جائے دنیا تو اللہ دے دشمن ختم نہ ہو جان دنیا تو یہودیت عیسائیت ختم نہ ہو جائے دنیا تو صلیب ٹوٹ نہ جائے
دنیا تے اسلام غالب نہ آ جائے اس وقت تک تساں جہاد کردیاں رہنا ہے۔ قرآن درا سنیا جے اللہ فرماندے نے قاتلوہم حتی لا تکون فتنہ ویکون الدین کلہ للہ فإن انتہوا فإن اللہ بما یعملون بصیر۔ فرمایا ادوں تک جہاد کرو جدوں تک فتنہ ختم نہ ہو جائے، ادوں تک جہاد کرو جدوں تک سارا دین اللہ واسطے نہ ہو جائے، سارے ادیان تے دین اسلام غالب نہ آ جائے۔ قرآن پاک دیاں بے شمار آیات نے کہ جنہ دے اندر دسیا گیا ہے کن مقاصد واسطے جہاد کرنا ہے۔ جہاد اس چیز دا نام نہیں کہ ایک بندہ اٹھے تے دوجے نو مارنا شروع کر دے وے، کلمہ گو مسلمان آپس دے اندر لڑے گا، اے دا نام جہاد نہیں، اے فساد ہوئے گا۔ اور مسلمانوں مسلمان دے نال لڑے انو فساد کیا جاندا ہے۔ ہر کافر نہ لڑنا بھی جہاد نہیں۔ جڑا کافر تہاڈا ذمہ ہے، تہاڈے ملک دے اندر رہ رہے ہے، تہاڈا حق بندا ہے تسی او دی حفاظت کرو، تسی او دا خیال رکھو۔ اور جڑا کافر تانوں پریشان نہیں کر رہا، اپنے ملک وچ امن و امان نہ رہ رہے ہے، اونوں تنگ کرنا، پریشان کرنا، او دے نال لڑائی کرنا، زبردستی اونوں مارنا یا زبردستی اونوں کہنا کلمہ پڑھ، ایدا نام بھی جہاد نہیں۔ جہاد قرآن نے دسیا ہے، فرمایا وَتَعْنُوا فِي دِينِكُمْ، انہاں کافراں نال لڑنا ہے جڑے تاڑے دین اندر تان کر دینے، جڑے تاڑا قرآن جلاون، جڑے تاڑے اسلامی شعار تے عمل نہ کرن دین، جڑے تاڑیاں مسجداں گراون، جڑے تاڑے نبی دی بے حرمتی کرن، جڑے تاڑے سونے محبوب علیہ السلام دے خاکے بناون، محبوب پاک علیہ السلام دی توہین کرن، فرمایا انہاں کافراں دے نال لڑنا ہے، انہاں کافراں نال جہاد کرنا ہے۔ یار قرآن ترجمے نال پڑھو تے صحیح، اللہ رب ذوالجلال دی قسم سمجھ آ جائے گی اے جہاد کسے ایک بندے دا کام نہیں، اے جہاد کسے تنظیم دا کام نہیں، اے جہاد کسے ایک خاندان دا کام نہیں، اے ہر اس مسلمان دا کام ہے جن نے کلمہ پڑھیا ہے۔ قرآن اندر 10 پارے جہاد فی سبیل اللہ تے نازل ہو گئے، اور اللہ فرماندے نے او مومنو تانوں کی ہو گیا ہے، بندہ جویں کسے نو جھنجوڑ دے۔ اللہ فرماندے 5واں پارا فرمایا وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ وَالْمُسْتَضْعَفِينَ مِنَ الرِّجَالِ وَالنِّسَاءِ والولدان الذين يقولون ربنا اخرجنا من هذه القرية الظالم اهلها واجعل لنا من لدنك نصيرا واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا۔ اللہ فرماتے ہیں او مومنو مسلمانوں تانوں کی ہو گیا ہے، کمزور مظلوم بچے عورتاں بڈھے جدوں تانوں آوازاں دیندے نے، تانوں پکار دے نے جدوں انہاں تے ظلم ہوندا ہے، صاف صاف ترجمہ ہے، تفسیر دی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ فرماندے تانوں کی ہو گیا ہے جدوں کوئی کمزور مسلمان عورتاں تانوں پکار دیاں نے مدد واسطے، تسی انہاں دی مدد لئی کیوں نہیں نکل دے؟ جدوں کمزور بڈھے تانوں پکار دے نے مدد واسطے، تسی انہاں دی مدد لئی کیوں نہیں نکل دے؟ جدوں کمزور بچے تانوں مدد واسطے پکار دے نے، مسلمانوں تانوں کی ہو گیا ہے تسی انہاں دی مدد واسطے کیوں نہیں نکل دے؟ تسی کہو گے سانوں تے کسے پکارے ہی نہیں، نا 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 میرا ویر ویکھ تے صحیح دنیا دے اندر اس ٹائم ظلم و ستم دی چکی دے اندر مسلمان پس رہے نے۔ اللہ دی توفیق ہے، جہاد دی برکت دے نال اللہ مسلماناں نو عزتاں تے عطا فرما دے، لیکن کچھ خطے ایسے جویں کشمیر و فلسطین دے خطے نے، کشمیر دے اندر یار دیکھ لو تساں ساریاں پڑھیا سنیا ہونا، ان خبراں تے بھی نظر رکھیا کرو۔ چھوٹی جی ایک بیٹی آصفہ نامی بچی ہے، کشمیر دے ایک چھوٹی جی بستی دے اندر محمد یوسف دی بیٹی ہے، کشمیر دے ایک چھوٹی جی بستی دی رہائشی
ہے، شام دا ٹائم ہے، 4-5 سال دی بیٹی باہر دروازے دی اوپر بیٹھی ہوئی ہے، سامنے اپنیاں بکریاں پیاں چر دیاں نے، انڈین آرمی دے درندے آئے، پوری دنیا نے میڈیا تے خبر سنی ہے، انڈین آرمی دے درندے آئے، اس بیٹی نو اٹھا کے لے گئے۔ جس ماں باپ کل ہوئی ایک بیٹی، او پھر کی کرن، نہ ماں کھانا کھان دیئے نہ باپ کھانا کھان دے، ساری رات ماں باپ سون دے ہی نہیں، ساڑی بیٹی کتھے چلی گئی ہے، ساڑی بیٹی کیوں گم ہو گئی ہے، کر دے دروازے تے بیٹھی سی، ایک دوسرے دن حال گلاں کر کے پریشان ہوئی جا رہے، 4 دن گزر گئے نے، ساری وادی تلاش کر لی، پہاڑ جنگل تلاش کر لے، ندی نالے تلاش کر لے، بیٹی نہیں ملی، کسے نے آ کے دسے آؤ یوسف تیری بیٹی تے فلاں راستے دیو پر پئی ہوئی ہے۔ اب جناب والا یوسف دوڑ کے گیا، دیکھیا بیٹی دے جسم دے ٹکڑے ہوئے نے، بیٹی دے جسم نو خنجراں نال سوراخ کیتے گئے نے، بیٹی نال ہر طرح دا ظلم کیتا گیا ہے، بیٹی نال ہر طرح دی زیادتی کیتی گئی ہے، بیٹی دے جسم دے ٹکڑیاں نو اٹھایا تے گھر اندر لے آئے، انڈین آرمی نے چھاپا ماریا، کہن لگے اساں اینو ایتھے بھی نہیں دفنان دینا، اساں اینو دفن نہیں کرن دینا۔ 7 کلومیٹر دور جا کے رات نو محمد یوسف ایک کپڑے دی اندر لپیٹ کے اپنی بیٹی نو دفن کر کے آیا۔ او میرے ویر، قرآن اینا بیٹیاں دے بارے ہی کہندا ہے جدوں اونا تے ظلم ہووے تے تسی اونا دی مدد واسطے نکلو، قرآن اونا واسطے پکار رہے ہیں، وَمَا لَكُمْ لَا تُقَاتِلُونَ فِي سَبِيلِ اللَّهِ۔ مسلمانوں توجہ فرمایا جے، حکم اللہ تعالیٰ دا انفروا خفافا وسکالا، فرمایا تسی مصروف ہو یا فارغ ہو، ہلکے ہو یا بوجھل ہو، جس حالت وچ بھی ہو، فرمایا تسی اللہ دی راہ اندر وجاہدوا بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ، اللہ دی راہ اندر جہاد واسطے نکلو، ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ، اے تاڑے واسطے بہتر ہے۔ قرآن پاک دی اندر فرمایا کتب علیکم القتال، اے او کوئی لفظ کتبہ ماضی مجہول دا سیگا اے حضرت صاحب کہ جدے بارے قرآن دے اندر اللہ نے فرمایا کتب علیکم الصیام، لفظ کتبہ دا معنی ہے تاڑے اوپر لکھ دیتا گیا ہے، فرض کر دیتا گیا ہے، فرمایا روزے جمیں تاڑے تے فرض کیتے گئے، کتب علیکم القتال، ایویں اللہ دی راہ وچ لڑنا تاڑے تے فرض کر دیتا گیا ہے، فرمایا وَهُوَ كُرْهٌ وَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ، ہو سکتا ہے تانوں نا پسند ہوئے، کم بڑا اوکھا ہے جہاد کرنا، اللہ فرما دے ہو سکتا ہے وقتی طور تے تانوں مشکل لگے، کم بڑا اوکھا لگے، لیکن اللہ تعالیٰ فرما دے نے تاڑے واسطے اے بہتر ہے، وقتی طور تے تانوں مشکل لگے گا لیکن تاڑے واسطے اے بہت زیادہ بہتر ہے، بڑا مقام تے بڑی فضیلت رکھن والا عمل ہے۔ مسلمانوں جہاد کتنا بڑا عظیم عمل ہے، غور کریا جی، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام دے کول ایک بندہ آیا ہے، پوچھ دے آ کے کہندہ ہے محبوب جی مینو دسو ایمان لے آن تو بعد افضل عمل کیڑا ہے؟ او بندہ کیڑا ہے جڑا ایمان لے آن تو بعد سب تو افضل ہوئے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا رجل یجاہد فی سبیل اللہ بنفسہ ومالہ، جڑا اپنی جان تے مال نال جہاد کرے تاڑے ساریاں چوں او ہوئی افضل ہے، مجاہد تو افضل فرمایا کوئی نہیں جے ہو سکدا۔ صحیح بخاری شریف دی حدیث ایک اور بندہ آیا کہندہ ہے محبوب جی مینوں کوئی ایسا عمل دسو جڑا جہاد دے برابر ہوئے، اللہ دے نبی فرما دے میرے کول تے ایسا عمل کوئی نہیں، پھر پوچھ دے سونےو مینوں دسو کوئی ایسا عمل جڑا جہاد دے برابر ہوئے، نبی پاک علیہ السلام فرما دے جے تو نہیں رہنا ہے تے سن پھر کیا تو ایسا کر سکنا ہے کہ مجاہد جہاد تے چلا جاوے کہ تو مسجد اندر داخل ہو جاویں،
نفل پڑھدا ہی رہے روزانہ روزہ رکھیں افطار کریں ہی نہ کہندا سونیو ایسا تے کوئی بھی نہیں کر سکدا فرمایا جے تو ایسا نہیں کر سکدا پھر جہاد دے برابر اجر بھی نہیں پا سکدا نبی پاک علیہ السلام کو ایک بندہ آیا کہندا سونیو تاڑے ہاتھ تے بیعت کرنی چاہنا لیکن نہ میں زکاة دیاں گا نہ میں جہاد کراں گا آپ نے ہاتھ پیچھے کر لیا فرمایا جے تو جہاد نہیں کرنا زکاة نہیں دینی پھر تیری بیعت دی بھی لوڑ کوئی نہیں تیرے دین اسلام دی بھی ضرورت کوئی نہیں ایک عورت نبی پاک علیہ السلام دے کول آ گئی ہے کہندی سونیو میرا خامد جڑا بھی عمل کردا ہے میں او دے برابر دیاں نیکیاں کرنیاں لیکن محبوب جی میرا خامد جہاد تے چلا گیا ہے جہاد بڑا عظیم عمل ہے میں او دے برابر کیویں اجر لے لواں آپ فرما دینے او دے اجر نو تو نہیں پہنچ سکدی کہندی سونیو میں او دے نال مقابلہ لایا ہے ہر نیکی میں برابر کرنی میں بھی ایتھے تے برابری لڑائیاں جھگڑیاں چے فسادات دے اندر ہے ایک دوسرے دیاں لتاں کھچن دے اندر ہے شریکے داری دے اندر ہے ایتھے تے برابری دنیا داری دے اندر ہے ایتھے برابریاں گلے شکوے تے غیبتاں چگلیاں دے اندر نے نبی پاک دے صحابہ نیکی دے اندر برابری کر دے سن کہندی سونیو خامد نال نیکی چ برابر شریک ہونیاں او جہاد تے چلا گیا میں کی کرا نبی پاک علیہ السلام فرما دینے اے اللہ دیے بندیے کیا ایسا ہو سکتا ہے جنی دیر تک جہاد تو واپس نہ آوے انی دیر تک تو نفل ہی پڑھ دی رہے اور کوئی کم کریں نہ تو صرف نفل ہی پڑھ دی رہے روزانہ روزے رکھی جاویں ہر وقت اللہ دا ذکر کیتی جاویں کہندی سونو ایڈا مشکل کم کون کرے کہ ہر وقت ہی بندہ کم کردہ رہے فرمایا پھر سن وَلَوْ تِكْتِ ذَالِكَ والذی نفسی بیدہ ما بلغت العشیر من عملہ فرمایا اگر تو ایک کم تینوں کر بھی لمیں تے تو میں اس ذات دی قسم ہے جدے ہاتھ وچ میں محمد دی جان ہے فرمایا تو پھر بھی او دے عمل دے 10ویں حصے تک بھی نہیں پہنچ سکدی جنہیں رب دی راہ وچ گردن کٹا دینی تو او دے 10ویں حصے تک بھی نہیں پہنچ سکدی نبی پاک دیاں حدیثاں یار بخاری مسلم دیاں حدیثاں نے ویکھو نا حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دیں نبی پاک علیہ السلام نے سانو ایک لشکر تے روانہ کیتا کہندے ساڈے امیر ابو عبیدہ ابن الجراح نو بنا دیتا جہاد واسطے چلے گئے بڑی مشکل پیش آئی آخر یار میدانہ چ مشکلاں تے پیش آندیاں نے ویکھو نا اے اوہی افغانستان دے مجاہدین نے کہ جڑے کچیاں کوٹھیاں وچ رہندے سن امریکہ اور 157 ملکاں دیاں فوجاں دے حملے تو بعد پہاڑاں وچ چھپ گئے لیکن 20 سال محنت تو بعد اللہ نے پوری دنیا دے کفر نو تباہ کر دیتا امریکہ شکست کھا گیا ٹوٹیاں جتیاں والے پھٹے کپڑے والے رب دا نام لین والے نعرہ تکبیر لگان والے دنیا دے اندر غالب آ گئے اور مسلمانوں ابو عبیدہ ابن الجراح لشکر دے امیر نے حضرت جابر کہندے نے اسی 300 لوگاں دی جماعت ہاں کھان واسطے کچھ نہیں امیر صاحب کو ایک تھیلا ہے جڑا نبی پاک نے کھجوراں دا دیتا سی امیر صاحب سانو روزانہ ایک کھجور دیندے نے تے اسی او ہوئی کھا لینے تے انہاں دیاں گٹھلیاں واپس کر دینے جدوں کھجوراں مک گئیاں امیر صاحب روزانہ ایک گٹ کے ایک گٹھلی دیندے نے اسی او ہوئی چوس چوس کے گزارا کر لینے کہندے آخر درختاں دے پتے کھا لینے گھاس کھا لینے پانی پی لینے اللہ دی راہ وچ گزارا کر لینے کہن لگے پخانا بھی ایویں آن لگ پیا جویں اونٹنی دیاں بینگنیاں ہوندیاں نے میتے خراب ہو گئے لیکن رب اگے دعاواں کیتیاں سمندر دے کنارے تے چلے گئے اساں دیکھیا ایک بہت بڑا علاقہ ہے ایویں ٹبا بنے ہیں کول گئے دیکھیا تے او تے مچھلی سی اللہ نے سانو وہ مچھلی عنایت فرما دیتی کہندے اتنی بڑی مچھلی اسی او دیاں
ਅੱਖਾਂ ਦੇ ਅੰਦਰੋਂ ਮਟਕੇ ਭਰ ਭਰ ਕੇ ਚਰਬੀ ਕੱਢਦੇ ਸਾਂ। ਸਾਨੂੰ 3-4 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਮਿਲਾ ਕੇ अमीर साहब ने उस मछली दी अख विच बैठा दिता। इतनी बड़ी मछली सी। फरमाया अमीर साहब ने ऊंट ते एक बंदे नूं बिठाया, ओदी एक पसली दे नीचों गुजार दिता। एक एक मन मन दे असी टुकड़े उतार दे सां। फरमाया जदों असी वापस आए, एक महीना जिहाद भी कीता, मछली भी खाधी, असी मोटे ताजे हो गए। जदों असी वापस आए नबी पाक नूं दसिया। आप फरमाते ने ओ मेरे बेलियो मेरे लिए भी ले आंदी जे। हाँ अल्लाह दे नबी ताड़े वास्ते भी लैके आए हैं। कहन लगे सोनियो ए वसूल कर लो। ओ मछली नबी पाक ने भी खाधी। मुसलमानों जिहाद करोगे अल्लाह बहुत कुछ देवेगा। अज वेखो ना दुनिया कुफर ने कट्ठियां होके 1000 टैंक खरीदे, ओ भी अल्लाह ने मुजाहिदीन नू दे दिते। बड़ियां गन्ना खरीदियां, ओ भी अल्लाह ने मुजाहिदीन नू दे दितियां। जदीद टेक्नोलॉजी अफगानिस्तान च छोड़ के कुफर दौड़ गया। माले गनीमत तारीख इस्लामी दे अंदर नबी पाक दे दौर तो लैके अज तक किसे जंग दे अंदर इन्ना माले गनीमत नहीं जे मिलिया जिन्ना अल्लाह ने अफगानिस्तान दे मुजाहिदीन नू जिहाद दी बरकत नाल दे दिता है। और इन्नी इज्जत वेखो यार, दुनिया कुफर डर गया है और इंशाअल्लाह वक्त दूर नहीं अफगानिस्तान चो कुफर दौड़ गया है। एक कोई सारे काफर मिल के फलस्तीन और कश्मीर चो भी दौड़ जाएंगे और इस्लाम गालिब आ जाएगा। एक बंदे दा गुजर होया एक घाटी दे कोलों, बुखारी शरीफ सही मुस्लिम दी रवायत बयान कर रहे हैं। बड़ा चश्मा ठंडा पानी दा ते दिल कीता यार फितने ने पिंडां विच घरां दे अंदर लड़ाइयां झगड़े। मेरा दिल करदा मैं अपना घर इत्थे ही बना लवां ते इत्थे ही रह लवां। फिर कहंदा यार सोने नबी नूं ते पुछ लवां, इजाजत ते ले लवां। नबी पाक दे कोल आया, कहंदा सोनियो फलां जगह ते एक पानी दा चश्मा है, घाटी ते ठंडा पानी ते ठंडी छां है, बड़ी सोहनी जमीन है। मेरा दिल करदा है मैं उत्थे ही रह लवां। आप फरमांदे ने ओ की पिया करना है? अल्लाह दिया बंदिया तेनू की पता है अफदलु मिन सलातिही फी बैति सबईना आमन अला तुहिब्बूना अन यगफिर लकुम व युदखिलकुमुल जन्नह। तेनू की पता है कि घर दी 70 साल जिंदगी बसर करन तो जिहादे फी सबीलिल्लाह विच एक लम्हा खड़ा होना अफजल है। तू कहना घर बना के बैठा रहा और जिहाद ते जा। क्या तू चाहना है अल्लाह माफ कर देवे? हाँ सोने चाहना। क्या तू चाहना है अल्लाह तेनू जन्नत दे देवे? हाँ मैं चाहना। फरमाया फिर उगज़ू फी सबीलिल्लाह, जिहाद दा आलम थाम ले। ओ यार वेखो ना नबी पाक अलैहिस्सलाम दी एक हदीस बुखारी शरीफ दे अंदर सुलह हुदैबिया तुसां सुनी होनी है। नबी पाक उम्रे वास्ते जा रहे सी, काफरां किया असा उमरा नहीं करन देना। उर्वा सकफी दी गल भी सुनी होनी है कि उर्वा सकफी सफीर बन के मक्कियों आया सी। फिर वापस गया ते मक्के वालियां नूं कहंदा ओ मक्के वालिओ तुसीं कहंदे हो असा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा खून बहाना है, ओदे यार ते ओदे वुजू दे कतरे भी नहीं डिगन देंदे। कहे उर्वा सकफी कुरैशान जाके, कहे उर्वा सकफी कुरैशान जाके, मैं शाहां दे शाही दरबारां नूं डिठा। जमाने च ऐसी मिसाली नहीं मिलदी, जमाने च ऐसी मिसाली नहीं मिलदी, जिवें मैं मुहम्मद दे यारां नूं डिठा। डिगन वुजू कतरे नस नस के पकड़न, डिगन वुजू कतरे नस नस के पकड़न, ऐसा मैं किते भी नजारा नहीं डिठा। मैं शाहां दे शाही दरबारां नूं डिठा।
ایسا میں کتے بھی نظارہ نہیں ڈٹھا۔ مسلمانوں توجہ فرمایا جے، نبی پاک علیہ السلام نے 13 سال زندگی بسر کی تھی نبوت والی۔ مکہ المکرمہ دے اندر دعاواں کر دے سن، اللہ بڑے ظلم ہو رہے نے، کتے پیارے بلال نو اگ تے لٹایا جا رہے ہے، کتے پیارے خباب رضی اللہ تعالیٰ نو سولی تے لٹکایا جا رہے ہے، کتے پیاری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کیتے جا رہے نے، کتے آل یاسر نو شہید کیتا جا رہے ہے، کتے نبی پاک دے 70 کاریاں نو شہید کر دیتا گیا، نبی پاک دے 10 صحابہ کٹھیاں نو شہید کر دیتا گیا۔ مکہ دے چوکاں دی اندر نبی پاک دے صحابہ نو صداواں دتیاں جا رہیاں نے، دعاواں کر دے سن، مولا کیڑا وقت آئے گا ہاتھ اٹھان دی توفیق مل جائے گی، اجازت مل جائے گی۔ جدوں ہجرت کر کے مدینہ چلے گئے، اللہ تعالیٰ نے اجازتاں دے دیتیاں، نبی پاک علیہ السلام نو حکم ہویا، سونیو مکے والیاں دے نال لڑائی کرنی ہے، اسلام دی خاطر، دین دی خاطر، اللہ دے نام دے غلبے دی خاطر، کیونکہ اسلام عزت والا دین ہے، اسلام غالب ہون واسطے آیا ہے، مغلوب ہون واسطے نہیں آیا۔ انج کر کے میٹنگ بلا لی نبی پاک نے، آپ فرما دے مہاجر بھی بیٹھے نے، انصار بھی بیٹھے نے، آپ فرما دے او میرے صحابیو دسو کافراں دے نال جنگ لڑنی؟ ابو بکر صدیق کھڑے ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ صدیق دا ایویں تے نہیں پہلا نمبر، ہر معاملے چی کھڑے ہو جاندے، سونےوں جان بھی حاضر ہے، مال بھی حاضر ہے، پیارے عمر بھی کھڑے ہو گئے، سونےوں جان بھی حاضر ہے، مال بھی حاضر ہے۔ آپ فرما دے بیٹھ جاؤ، پھر ایک کوئی سوال دہرا دیتا، حیران ہو گئے صحابہ، نبی پاک نے کوئی جواب نہیں دیتا۔ آپ فرما دے نے جنگ لڑنی ہے تے سعد بن معاذ کھڑے ہو گئے، ہس پے، نبی پاک بھی ہس پے۔ آپ فرما دے نے سعد دس کی کرنا ہے؟ سعد کہندے سونےو مینوں ایویں ہی لگدا سی مشورہ تسی انصاریاں کولوں لینا چاہندے ہو، مہاجر تے پہلے ہی بیچارے لٹے پھٹے آئے نے۔ آپ فرماندے نے ہاں سعد جوان تیرے لگنے، مال تیرا لگنا ہے، سانو مدینے سدے آئی تے ہن اگے بھی لگنا ہے۔ سعد کہندے نے سونےو او تے عمران دا چشمہ، بدر دا میدان بڑی دور ہے، تسی حکم کرو، اسی تے او لوگاں تاڑے حکم دی وجہ تو اسی پہاڑاں تو چھلانگاں لگا دئیے، کوڑے سمندراں وچ پا دئیے۔ یار ایسے مسلمان چاہی دینے اج بھی دنیا دے اندر اسلام دے غلبے واسطے۔ اور یاد رکھے آجے جہاد امن دا نام ہے، جہاد ہندائی امن واسطے، جہاد ہندائی ظلم دے خاتمے واسطے، جہاد ہندائی فتنے دے خاتمے واسطے۔ دنیا چ امن تاں ہی قائم ہونا ہے جدوں جہاد دی برکت دے نال اسلام دا غلبہ آنا ہے۔ دنیا چ تاں ہی کافراں نے نبی پاک دی بے حرمتی تو رکنا ہے کہ جدوں جہاد ہوئے گا، دنیا چ اسلام دا غلبہ ہوئے گا، تائیں قرآن جلان تو اونا رکنا ہے، تائیں مسجداں ٹان تو اونا رکنا ہے۔ ویکھو نا کشمیر دے اندر کل دی گل ہے یار، سید علی گیلانی 90-92 سال دی عمر پا کے بہت بڑا مجاہد فوت ہو گیا، 13 سال ہو چکے نے، نظر بند سی، فوت ہی فوت ہو گیا۔ انڈین آرمی نے جنازہ بھی نہیں صحیح پڑھن دیتا، صرف گھر دے افراد نے جنازہ پڑھیا ہے۔ علی گیلانی دی وصیت سی، ساری زندگی میرا ایک ہی نعرہ رہا ہے کہ کشمیر بنے گا پاکستان، تے جدوں میں مراں تے پاکستان دے پرچم دے اندر لپیٹ کے میں نو دفن کرے آجے۔ انہاں ظالماں نے حضرت جناب والا سید علی گیلانی اسلامی بہت بڑی عظیم شخصیت دی وصیت تے عمل بھی نہ کرن دیتا۔ انہاں کہا مینوں شہداء دے قبرستان وچ جتھے مجاہدین دا قبرستان ہے مینوں اوتھے دفن کرے آجے۔ انہاں زبردستی لاش کھو کے حیدر پورا ایک محلے دے اندر ٹویا کھٹ کے اوتھے نپ دیتا۔ مسلمانوں کل دی کشمیر دے اندر جنگ لگی ہے، اے عظیم مجاہد 92 سال عمر دے وچوں جنہیں 51 سال دین دی خاطر، اسلام دی خاطر، امت مسلمہ دی آزادی دی خاطر 51 سال جیل وچ گزارے نے، 51 سال جیل وچ گزارے نے۔ اور مسلمانوں اے صدی اے وقت انشاءاللہ اسلام دا وقت ہے اور اسلام دے غلبے دی صدی ہے۔
دنیا کفر نے تباہ ہو جانا ہے. نبی پاک نے دسیا غزوہ ہند ہونا ہے. نبی پاک علیہ السلام دیاں بے شمار احادیث نے فرمایا میری امت چو دو گروہ ایسے نے جنہ تے اللہ نے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے. فرمایا ایک کو گروہ جڑے عیسیٰ بن مریم دے نال مل کے دجال دے نال جنگ لڑن گے. دوسرا او گروہ جڑے فرمایا غزوہ ہند کرن گے, ہندوستان دے خلاف لڑن گے. دیکھو نا افغانستان دے اندر ہندوستان نے بڑا پیسہ لگایا, اس واسطے ہندوستان ڈو رہا ہے. پاکستان چ بڑی تخریب کاری کیتی ہونا, پاکستان چ بمب دھماکے خودکش حملے, پاکستان چ فرقہ وریت نو لڑائیاں جھگڑیاں نو ہوا دیتی. اور میرے بھائیو اس وقت اللہ نے پاکستان نو عزت عطا فرمائی ہے, پاکستان دیاں سرحداں محفوظ ہو گئیاں نے. افغانستان چ ساری دنیا دا کفر ذلیل ہو گیا ہے, سب کچھ چھوڑ کے دوڑ گئے نے. انشاءاللہ اے دوبارہ کدے بھی میدان اندر نہیں آن گے. لیکن سنبھل کے رہا جے مسلمانوں, تانو فرقہ وریت دے نام تے, تانو ایک دوسرے لسانی تعصب دے نام تے, علاقائی تعصب دے نام تے انہاں کافراں لڑانا ہے. لیکن ساڈا اے پیغام ہے آپس دے اندر پیار محبت دے نال مل کے سب نفرتاں ختم کر کے دنیا کفر دے خلاف کھڑے ہو جاؤ. جویں افغانستان چو کفر نسیا ہے ایویں کشمیر دے اندروں بھی کفر نو نسا کے اور کشمیر دے مظلوماں نو آزادی دلا کے اسی پھر چین لئیے, پھر اللہ دے گھر بیت المقدس نو آزاد کروائیے. اس کارواں اس قافلے دے ساتھی بن جاؤ. اسلام امن دا درس دیندا ہے. نبی پاک نے مکہ فتح کیتا, بڑے بڑے دشمن سن, آپ نے سب تو پہلے معافی دا اعلان کیتا. دیکھو افغانستان دے مجاہدین نے کابل فتح کیتا, سب تو پہلے معافی دا اعلان کیتا کہ اساں سب نو معاف کر دیتا, اسی کسے نو کچھ نہیں کہنا. اے اسلام امن دا درس دیندا ہے, اسلام اتفاق و اتحاد دا درس دیندا ہے. دنیا دے اندر اسلام جہاد دی برکت دے نال جہاد دی وجہ تو غالب آنا ہے. سارے لوگ اپنے ذہن دے اندر ایک سکیچ بنا لو, جے نماز پڑھنا دین ہے تے جہاد کرنا بھی دین ہے, جے روزہ رکھنا دین ہے جہاد کرنا بھی دین ہے, زکوٰۃ دینا دین ہے جہاد کرنا بھی دین ہے. ہر حدیث دی کتاب دی اندر جتے کتاب الصلاۃ ہے اوتھے کتاب الجہاد ہے, جتے کتاب الزکوٰۃ ہے اوتھے کتاب الجہاد ہے. باب القتال الگ ہے, باب الجہاد الگ ہے. جہاد دے بیانات نے نبی دی زندگی گزری. آپ فرماندے اللہ کرے میں رب دی راہ اندر چلا جاواں اور کٹ جاواں, میری گردن کٹ جائے, اللہ دا دین غالب آ جائے. آپ فرماندے میرا دل کردا ہے مینوں شہید کیتا جائے, پھر زندہ کیتا جائے, پھر شہید کیتا جائے, پھر زندہ کیتا جائے. یاد رکھیا جے نبی پاک کو پوچھیا گیا اے اللہ دے نبی ایمان لے آن تو بعد افضل عمل کیڑا ہے؟ فرمایا الجہاد فی سبیل اللہ, سب تو افضل عمل جہاد فی سبیل اللہ ہے. دعائے اللہ تعالی سانو سبنا نو اس کام تے اس عمل تے عمل کرن دی توفیق عطا فرما دے وے. جہاد واسطے اللہ سانو توفیق دے وے, اسی مال بھی دے گے, اپنے نوجوان بھی دے گے, خود بھی نکلیے اور اپنا کردار ادا کریے. لوگوں چھوٹیاں چھوٹیاں سستیاں کمیاں کتائیاں یار ہر بندے دے اندر ہر جگہ تے موجود ہوندیاں نے. اگر مجاہدین کولوں کوئی سستی ہو جائے اللہ واسطے معاف کر دیا کرو. مجاہدین دی مخالفت نہ کرنا, مجاہدین دے نال بحث و تکرار نہ کرنا, مجاہدین دے نال بغض نہ رکھنا. قرآن و حدیث دے اندر بڑے دلائل جے, قرآن و حدیث دے اندر اس چیز دے بارے بڑا ڈرایا گیا جے کہ مجاہدین دے نال تعصب نہ رکھنا, مجاہدین نال محبت کرے آجے, شہداء نال محبت کرے آجے, شہداء دے بچیاں نال انہاں دے اہل خانہ دے نال پیار کرے آجے, محبت کرے آجے. اے نبی دی سنت ہے اور جنت جان دا ذریعہ ہے. دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما